اللہ دی صفت نو مبتلا کیتا اے وی داتا اللہ دی پہچان ہے رزق دین والا غوث العظم اللہ دی پہچان ہے ساری اللہ دی صفتاں انسان اندر مبتلا کر دیتیاں نے کعبہ دے رب دی قسم انسان انسان ہے رحمان رحمان ہے بندہ بندہ ہے معبود رب ہے عابد انسان ہے معبود رب ہے مسجود انسان ہے کعبہ دے رب دی قسم حامد بیان کرن والا انسان ہے حامد رب جے کعبہ دے رب دی قسم رب تے رب نبی نبی ہے انسان انسان ہے رحمان رحمان ہے اللہ ہے قل هو اللہ احد کفوا احد لم یلد ولم یولد اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم للہ ملک السماوات والارض قال اللہ تعالی وفی القرآن المجید تبارک الذی بیدہ الملک وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قدیر اللہ رب العالمین دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد انگن درود و سلام دے لائق امام الانبیاء محبوب کبریاء حبیب خدا امیر المجاہدین سید الاولین والآخرین امام کائنات امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے لاکھوں کروڑوں درود و سلام ہون سب کہہ دو آمین انشاءاللہ جو اج دے خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے بیان کرنا چاہنا اللہ ذوالجلال دی پہچان اللہ دیاں کی شانہ نے وہ اللہ کنیاں طاقتاں دا مالک انشاءاللہ حج دا خطبہ جمعۃ المبارک اس اللہ دی شان اور اس دی پہچان دے حوالے نال انشاءاللہ گزارشات کرانگا اللہ کو لو دعا ہے اللہ رب العالمین حق سچ بیان کر کے اللہ سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے اللہ ذوالجلال نے آدم علیہ السلام نو اس کائنات دے اندر مبعوث فرمایا پھر آدم علیہ السلام نو اللہ پاک نے آپ حکم عطا فرمایا ہے میرے آدم اس کائنات دے لوگانو دس دینا مالک اکو یہ اللہ دی پہچان کروا دے آدم علیہ السلام دا پہلا بیٹا جنہوں رب کائنات نے نبی بنایا جدا نام جناب نوح علیہ السلام اللہ فرمان دینے ہے نوح نبی اپنی قوم نو اپنے ماننے والے اپنے قوم قبیلے نو میری پہچان کروا مالک تے اللہ خالق تے اللہ رازق تے اللہ
بادشاہ تے اللہ، شہنشاہ تے اللہ، حاجت روا تے اللہ۔ اللہ دی پہچان اپنی قوم نو کروا، آدم تو لے کے آخری الزما آمینہ دے لال تکر جتنے بھی انبیاء آئے نے سب نے اللہ دی پہچان کروائیے۔ ہے قوم والو اللہ دی پہچان کر لو، اس ذات دے سوا کوئی حاجت روا نہیں جے، اس ذات دے سوا کوئی مشکل کشا نہیں جے۔ وہ لوگ کامیاب ہو گئے جنہاں نے اللہ ذوالجلال نو پہچانیا، مالک دی عظمت نو جنہاں نے جانیا۔ وہ لوگ کامران بن گئے، عزتاں پا گئے جنہاں نے اللہ دی عظمت نو جان لیا۔ کعبہ دے رب دی قسمیں جنہاں نے رب نو نہ پہچانیا، آج بھی او نشان عبرت بنے نظر آ رہے نے۔ اگر نہیں سمجھدا جن نے اللہ نو نہیں سمجھیا، ہودا نام فرعون ہے، آج بھی نشان عبرت بن چکے ہیں۔ جنہیں اللہ نو نہیں پہچانیا، ہودا نام قارون ہے، جنہوں آج بھی اللہ نے نشان عبرت بنایا۔ جنہیں نہیں پہچانیا، ہودا نام حمان ہے، اللہ دی قسمیں جدا نام شداد ہے، اللہ پاک نے نشان عبرت بنایا۔ جنہاں نے اللہ نو پہچان لیتا ہے، اللہ ذوالجلال نے انہاں نو بڑیاں شاناں دے نال ہم کنار فرمایا۔ آؤ نا اللہ ذوالجلال دے قرآن تے غور فرما لو۔ آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ ذوالجلال نے قرآن نو نازل فرمایا۔ اللہ فرماندے نے میرے محبوبہ اپنے اللہ ذوالجلال دی اپنے ماننے والیانو پہچان تے کروانا۔ اللہ ذوالجلال دیاں شاناں دی پہچان کروا، اللہ ذوالجلال دے مقام دی پہچان کروا، اللہ ذوالجلال دیاں طاقتاں دی پہچان کروا، اللہ ذوالجلال دیاں قدرتاں دی پہچان کروا، اس مال کے کائنات دے ناماں دی پہچان کروا، اس اللہ ذوالجلال دیاں شاناں دی پہچان کروا، اس مال کے کائنات دیاں عظماں دی پہچان کروا۔ اللہ کی میں پہچان کرواوا، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان۔ اللہ فرماندے نے اے ساریاں طاقتاں نے اے شاناں نے تے اللہ ذوالجلال دیاں نے۔ اللہ دیاں پہچانا کدھرے اللہ دا قرآن انج پیا اعلان کر دے۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ دیا پہچانا، اللہ دا قرآن کدھرے انج کر رہا ہے۔ اللہ فرماندے نے سونیا محبوبہ اپنی قوم نو تے اپنے ماننے والیانو اللہ ذوالجلال دی پہچان کرواؤ۔ اللہ کی میں پہچان کروائیے۔ اللہ تے نبی دا پہلا پتر جنہوں نبی بنایا جدا نام جناب نوح علیہ السلام ہے۔ اللہ فرماندے نے نوح پہ
پیارے اپنی قوم تے اپنے ماننے والے آنو ذرا میری پہچان تے کروانا اللہ کون ہے اللہ کنہ طاقتان دا مالک ہے اللہ ذوالجلال دا نبی ہے اللہ آپ پہچان کروا رہے ہیں اللہ فرماندے نے نو پیارے اپنی قوم دے سامنے اس اللہ ذوالجلال دی وحدانیت دا اعلان تے کر نال اللہ دی پہچان کروا کعبہ دے رب دی قسم جتنے بھی انبیاء ہو اللہ نے مبعوث فرمایا جتنے بھی انبیاء ہو اللہ ذوالجلال نے کلے آوے سارے دے سارے نبیاں نے اللہ دی پہچان کروائی ہے کعبہ دے رب دی قسم کدھر امج اللہ دیا پہچاننا رب دا قرآن پہ کر دے اللہ فرمان دینے الحمدللہ الذی الحمدللہ فاطر السماوات والارض وہ اللہ دیا حمدہ سنامانے جس اللہ ذوالجلال نے زمین آسمانانو بنایا وے اللہ دیا ساری شانہ تے عظمتانے کعبۃ اللہ دے رب دی قسم اٹھا کے آناوا کون اللہ وے کون مال کے کائنات اللہ فرمان دینے اے میرے پیارے نو اپنی قوم نو اللہ دی پہچان تے کروانا تے جناب نو آندے نے لَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ فَقَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُمْ مِنْ إِلَٰهٍ غَيْرُهُ إِنِّي أَخَافُ عَلَيْكُمْ عَذَابَ يَوْمٍ عظیم اللہ پاک دا نبی ہے اللہ دی پہچان کرواندہ ہے حمدہ لَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ ہے قوم والے ہو فَقَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ اللہ نو پہچان لو اللہ دی عبادت کرو نا مَا لَكُمْ مِنْ إِلَٰهٍ غَيْرُهُ اللہ دے سوا کوئی الہ نہیں اِنِّي اخاف علیکم اللہ دا خوف کر لو اللہ نو پہچان لو اللہ دے کولو ڈر جاو اللہ نو پہچان لو مالک دا دل دے اندر تقوی رکھ کے اللہ دے کولو ڈرن والے بن جاو کدھر ایسا نہ ہوئے عذاب یوم عظیم او اللہ دا عذاب بھی بہت بڑا عذاب ہے او دے عذاب تو بڑا کائنات دے اندر کوئی عذاب نہیں جے آپ جی انشاءاللہ اللہ دی عظمت دے اندر اللہ دا قرآن ہی پڑھاں گا اے قرآن تے سارے دا سارا اللہ دی پہچان کرواندہ قرآن سارے دا سارا اللہ دی عظمت دا تذکرہ پیا کردہ قرآن سارے دا سارا اللہ دی شان نو بلند پیا کردہ آؤنا قرآن دے پروانے ہو ایک اور مقام تے ذرا غور فرما لو آپ تے نو نبی ہے نا اللہ پاک نے نو دے بعد جناب اپنے پیغمبر ہود نو حکم عطا فرمایا اے نبی ہود اپنی قوم نو اللہ دی پہچان کروانا جیرا جیرا اللہ دے پہچان سننا چاندہ اللہ دا قرآن سننا چاندہ ذرا گج کے کہو سبحان اللہ اللہ دے قرآن تے غور فرما لو اللہ فرمان دینے ایک اور نبی ہے اللہ دا تعارف کرا رہے ہیں وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا ہے جناب ہود نے اپنی قوم نو مخاطب فرمایا ہم دینے وَإِلَىٰ
دن أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره حمدن يا قوم واليو ما لكم من إله غيره أفلا تتقون اے قوم والو اللہ دی پوجا کرو نا اللہ نو پہچان لو افلا تتقون متقین بن جاؤ نا اللہ نو پہچان لو اللہ ذوالجلال دا قرآن نقشہ کھچ دے نظر غور کر لے کیرا رب جس رب دے بارے قرآن آمدے قالو اجتنا لنعبد اللہ وحدہ اللہ دی عبادت کرو نا وحدہ جیرا اللہ کلاوے او دی پہچان کر لے او دی ذات دا کوئی شریک نہیں جے او دا غم سفر نہیں جے او دا غم راز نہیں جے او دے جیا کوئی نہیں جے او دا سامنی کوئی نہیں جے کیرا اللہ وے جدے بارے قرآن آمدہ وے قالو اب جبتنا لنعبد اللہ وحدہ او اللہ کمنے او اللہ واحد اللہ دا قرآن آمدہ وے نہیں سمجھے آپ تے اگے چلنا ایک اور نبی ہے جدہ نام جناب صالح آوے اپنی قوم نو مخاطب کر دے اللہ دا قرآن سندا جا اپنی قوم نو جمع فرمایا ہے قوم والے ہو اللہ دی پہچان کر لو اس مالک نو جان لو او کیرا اللہ جدے بارے جناب صالح ہم نے نقشہ کھچے ہے ہم دینے وَإِلَا سَمُودَ أَخَاهُمْ صَالِحًا ہے قوم سمود اللہ فرمان دینے ہسا اپنے پیغمبر صالح نو کلے آوے اے صالح اپنی قوم نو دسنا قال یا قوم اعبدوا اللہ کہو سبحان اللہ جو قرآن سننا آئے کہو سبحان اللہ اللہ نو کہندہ جا اللہ دی شان سن کے اللہ تو پاکے تیرا قرآن پاکے تیری پہچان پاکے تیری عظمت پاکے تو قرآن سن کے اللہ دی عظمت دا چرچا بلند کر اللہ تیری شانہ نو بلند کردہ جائے گا اللہ فرمان دینے وَإِلَا سَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُمْ مِنْ إِلَٰهٍ غَيْرُهُ اے قوم والے ہو اللہ دے سوا کسے نو الہ نہ منے آندے اس اللہ نو پہچان لو مَا لَكُمْ مِنْ إِلَٰهٍ غَيْرُهُ قَدْ جَاءَتْكُمْ بَيِّنَاتٌ مِّن رَبِّكُمْ اللہ ذوالجلال سانو کلے آوے قَدْ جَاءَتْكُمْ بَيِّنَاتٌ مِّن رَبِّكُمْ اللہ پاک نبیانو کیوں کلے آوے نشانیاں دے کے کلے ہے تاکہ نبی قومانو اللہ دی پہچان کران اللہ ذوالجلال دا تعارف کران قومانو دزن اللہ دی ذات دے سوا کوئی الہ نہیں جے اللہ دی ذات دے سوا کوئی مشکل کشا نہیں جے ایک ہو رب دا نبی ہے حاوی اللہ دی قوم نو پہچان کروان لگا اپنی قوم نو بلایا فرمایا اے قوم والے ہو اے دا نام جناب شعیب مدین دا علاقہ وے تے آندہ وے وائی اللہ مدینہ
أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم فأوفوا الكيل والميزان. اپنی قوم نو ڈرایا فرمایا قوم والو اللہ کو لو ڈر جاؤ اللہ نو پہچان لو کٹ نہ تو لے آجے انصاف کرے آجے. اور جناب شعیب نے اپنی قوم نو فرمایا اگر اللہ دی پہچان ہوئے کوئی کٹ نہیں تول دا اللہ دی پہچان ہوئے دودھ چ پانی نہیں پائے گا اللہ دی پہچان ہوئے انسان شرابہ نہیں جے پیوے گا اللہ دی پہچان ہوئے انسان تے زناکاریاں نہیں کردہ اللہ دی پہچان ہوئے انسان اپنی دکان دا کنڈے دے اندر نمبران چے فرق نہیں پاندہ. آئی تے نبی نے اپنی قوم نو پہچان کروائیے کہ نالا کے آوے والمیزان اللہ کو لو ڈرو اللہ نو پہچان لو جیڑا بندہ اللہ نو پہچان لوے او کدے کٹ تول دا. اور جیڑے بندے دے دل اندر او اللہ دا ڈر ہوئے او انسان کٹ نہیں تول دا اللہ نو پہچان لوے جدے دل دے اندر اس اللہ دے بارے عظم بن جاوے انی اخاف اللہ این اللہ. جیڑا بندہ اللہ نو پہچان لوے اللہ ذوالجلال دی قسمیں او گناہ کرن لگیا کئی مرتبہ سوچ داوے کوئی نہیں ویمدہ میرا اللہ تے ویمدہ پہ ہے کعبۃ اللہ دے رب دی قسمیں حسن تو سانتے اللہ نو پہچانے آئی کوئی نہ او نبی زن جرے اللہ نو پہچانے اپنی جانان دا نظرانہ دین والے نظر آگے اگر اللہ دے پہچان کیتی تے کروائیا جناب خلیل اللہ نے اللہ دی پہچانو اگر سمجھے آوے جناب موسیٰ کلیم اللہ نے اگر اللہ دی پہچانو اگر سمجھے آوے جناب عیسیٰ روح اللہ نے اگر اللہ دی پہچانو سمجھے آوے تے میرے محمد رسول اللہ نے صلی اللہ علیہ وسلم اگر اللہ دی پہچانو سمجھے آوے تے کعبہ دے رب دی قسمیں نبی دے صحابہ سمجھے اللہ فرمان دینے او لوگو اللہ نو جان لو اللہ دی پہچان کر لو کھیرا اللہ وے جدے بارے قرآن آمدہ سبحان اللذی او کہرا اللہ وے جدے بارے اللہ دا قرآن آمدہ وے وَقَضَى رَبُّكَ اللہ تعبدوا الا ایاہ. او کہرا اللہ وے جرا اپنی پہچان کرواندہ ہے اللہ فرمان دینے تیرے اللہ نے فیصلہ کر لیا وَقَضَى رَبُّكَ تیرے رب دا فیصلہ وے اللہ تعبدو عبادت کرنی ہے اس اللہ نو پہچان لو جدی عبادت کرنی ہے او دی عبادت تو بعد کسے دی عبادت نہیں جے او دی طائب تو بعد اللہ دے رسول دی فرما برداری تو بعد کسے دی فرما برداری نہیں اللہ فرمان دے وَبِالْوَالِدَيْنِ احسانا. اللہ فرمان دینے پہچان لو اللہ ذوالجلال لو جیس اللہ ذوالجلال لے تیری ماں دے بدن چو تیرے ماپے ہم دے وسیلے تو بعد اللہ ذوالجلال لے بن نطفاتیوں واغدہ ایک پانی دے قطرے تو تینو بنایا وے اللہ نو پہچان لو اللہ فرمان دینے
کیوں اس مالک دے احسانات نو بھلیا نظر آ رہا وے کیوں او دیاں شاناں نو بھل بیٹھا وے اللہ فرماندے نے او میرے بندے کدے قدماں تے غور کرنا بنان والا کون ہے ہتھاں تے غور کرنا بھائی قاسم توجہ کرے آجے قرآنوں کے سنت دے پروانیوں غور کرے آجے اللہ فرماندے نے او مسجد اقصی چ بین والے اللہ فرماندے نے کدے ہتھاں تے غور کرنا بنان والا کون ہے قدماں تے غور کرنا بنان والا کون ہے اکھیاں تے غور کرنا نور عطا کرن والا کون ہے اللہ فرماندے نے کھناں دی سماعت تے ذرا غور تے کرنا کھناں دی سماعت نو عطا کرن والا کون ہے اور ترکنے والا کلیجے چ دل اللہ فرماندے نے کدے غور تے کرنا اے ترکنا چلان والا کون ہے اللہ فرماندے نے کدے غور تے کرنا اے تیریاں جال دیاں انتریاں بچھانے والا اسماناں دا رب پہچان لے میں نہیں کہندا قرآن آندا اللہ فرماندے نے یا ایوہنا ستقو ربکم الذی خلقکم اللہ فرماندے نے توانو پیدا کرن والا کون ایک اللہ جے من نفسوں واحدہ ایک جان دے وچو بنان والا تے کون ہے ایک اللہ دی ذات جے اللہ فرماندے نے کدے غور تے کرنا احمد جانو ویکھنا او دے تھناں دے اندرو دودھ دیاں نہراں آ رہیاں نے لبنان خالصاً اللہ فرماندے نے ہوئی پیٹ او دے اندر گوبر دیاں نہراں نے ہوئی پیٹ او دے اندر گوبر دیاں تھریاں نے اللہ فرماندے نے ایک پیٹ او دے اندر ہی خون دیاں نہراں نے او دے اندر ریشے دیاں نہراں نے پیشاب دیاں نہراں نے اللہ فرماندے نے انسان کیوں بھل گیا وے ماں دے شکم چایا ماں دے رحم چایا من نطفاتیوں واحدہ میں اللہ دی پہچان کرواوا کیوں بھل بیٹھا وے اس مالک کائنات نو کیوں بھل بیٹھا وے او دیاں عظمتاں نو اللہ فرماندے نے اساں تیری ماں نو بنایا تے میں اللہ نے تیرے باپ نو بنایا میں اللہ نے دلیل کی ہے اللہ دا قرآن ہے اللہ فرماندے نے یا ایوہنا سوبدو ربکم الذی خلقکم والذین من قبلکم اللہ فرماندے نے بندے تینوں بنایا تے میں تیرے ماپیاں نو بنایا تے میں والذین من قبلکم تیرے ماپیاں نو ہاتھ عطا کیتے میں عطا فرمائے اللہ فرماندے نے میں انسان تیرے ماپیاں دا ملاپ کروایا وے انہا لباس لکم وانتم لباس لکم اللہ فرماندے نے انہا دوانو ایک جان کرن والا تے میں ربا کیوں بھل بیٹھا وے پھر تیرے ماپیاں دے پانی دے قطرے نو اللہ فرماندے نے تیری ماں دے رحم چ اساں سمایا وے اللہ فرماندے نے پھر اسیوں نو گارا کیتا وے سورۃ القیامہ اللہ فرماندے نے اساں گارا کرنے تو بعد خون دا لوتھرا بنایا اے پہچان کر اللہ دی اللہ فرماندے نے خون تے ریشہ مکس کیتا اساں ٹھیلا بنایا پھر ہڈیاں تا کیتیا انہاں ہڈیاں دے اندر اساں سر بنایا اس سر دے اوپر اساں بال اتارے اللہ فرماندے نے ہاتھ تا کیتے دونے قدم تا کیتے دونے اکھیاں تا کیتیاں دونے اللہ فرماندے نے انسان سر ایک بنایا ہے کیونکہ رب بھی ایک جھکنے والا سر بھی ایک ہونا چاہیے پہچان کر اللہ دی اللہ فرماندے نے 4 مہینے 10 دن دا عرصہ گزر گیا وے 4 ماہ 10 دن تو بعد تو ماں دے پیڑ دے اندر ہے اللہ فرماندے نے
قل الروح من امر ربی، میں اپنے امر دے نال اپنے حکم دے نال تیری ماں دے پیر دے اندر روح نو پھونکے آوے۔ پھونکنے والا کون ہے؟ اللہ فرماندے نے پھر تیری تنی دے ذریعے اساں ایک نار کڈیے جنوں نارو کہندے نے۔ اللہ فرماندے نے تیری ماں دے شکم دے اندر اساں جوڑ چھڑے آوے۔ اور 10 جوانا کیرا ڈاکٹر ہے جرا تھریاں جوڑ دا، 10 نہ کیرا کی میں جرا حکمتاں کر دا، کیرا طبیب ہے جرا ماں دے پیٹ اندر اپنیاں طبیبیاں کر دا۔ اللہ دی قسم ہے ماں نو درد نہیں ہویا، کوئی پیٹ چ داخل نہیں ہویا، اے سارے کام ہر شام تے بہ کے کرن والا گج کے بولو کون ہے؟ ایک اللہ دی ذات ہے، اللہ دی ذات ہے۔ اللہ ذوالجلال نے فرمایا حسن تھری دے اندر خون چلایا وے، ماں دے بدن دے اندروں خون چل دیا پتر دے پیر چارے ہے، بیٹی دے پیر چارے ہے۔ اللہ ایک پاس قرآن چاندے نے وَالدَّمَ وَاللَّحْمَ الْخِنزِيرِ، ہسا خون نو حرام کیتا ہے۔ اے اللہ پھر خون دے ذریعے ماں دے پیٹ اندر کیوں خوراکاں دینا وے؟ اللہ فرماندے نے خون پینا حرام ہے، میں اللہ حکم کرنا خون نو پینا نہیں۔ انسان خون لگوا سکتا ہے اللہ تنی دے ذریعے ماں دے پدم چو ماں دے وجود اندرو اللہ دی ذات ہے۔ خون دا قطرہ دے دے 5 ماں تکر اللہ پروشاں کرے، 4 تے 5 9 بن گئے، 9 مہینے گزرے نے۔ اللہ فرماندے نے کیوں سانو بھول گیا وے؟ اور تو دنیا تے آیا وَغَدَيْنَا النَّجْدَيْنِ، اسا دو دیا ماں دی چھاتی دے اوپرو نہرام جاری کی تھیا نے۔ اور جوانا اللہ فرماندے نے 2 سال دودھ پیتا ہے، جوان ہویا وے، جوانی دی اڈام چڑھے آوے۔ اللہ دی طاقتاں بڑھ گئی نے، ماں کمزور ہو گئی ہے۔ اللہ فرماندے نے ادھر 2 نہراں نے، تو بھی بڑا ہویا، اساں 4 نہراں دا انتظام کر چھڑے آوے۔ مجھ دودھ دیم دیئے 4 تھناں اندرو، گائیں دودھ دیم دیئے 4 تھناں اندرو، اونٹنی دودھ دیم دیئے 4 تھناں اندرو۔ اللہ فرماندے نے لبنن خالصاً، اچھی کہو سبحان اللہ، ذرا گج کے بولو سبحان اللہ۔ جرا قرآن سننا ہے ذرا گج کے کہو سبحان اللہ۔ اللہ فرماندے نے ادھر تیریا طاقتہ بڑھ دیا گیا، ادھروں میریا رحمتہ بڑھ دیا جا رہی نے۔ ادھر 2 نے، ادھر 4 دا انتظام ہے۔ اب جوان دودھ دے نال نہیں رجدا۔ اللہ فرماندے نے اپنے مالک دی پہچان کر، پھر اللہ نظام بدلیا۔ اللہ فرماندے نے الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم۔ اچھی کہو سبحان اللہ۔ جنہوں قرآن نال پیار ہے بار بار نہ کہنا پوے، ذرا گج کے کہو سبحان اللہ۔ اللہ فرماندے نے پھر میں آسماناں تو بارشاں پائیا، زمیناں دے اندروں انگوریاں اگائیاں نے، تاکہ میرا بندہ کھاوے تے پیوے تے مینو پہچانن والا بن جاوے۔ میرے پیغمبر نے ایویں تے نہیں فرمایا۔ امام کائنات جناب محمد، آقا تے درود پڑھو جناب
محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے او میرے صحابہ ایمان جلے آؤنا جی میں پرندیاں دا ایمان ہے جی میں درندیاں دا ایمان ہے صحابہ پوچھ دینے محبوبہ پرندیاں دا ایمان کیسا ہے آقا فرماندے نے اونا دا ایمان ہے صبح خالی پیٹ اڈنا شام نو پیٹ پڑھ کے آنا تے پیٹ پڑھن والا کون ہے اللہ دی ذات ہے پھر صاحب دل نے نقشہ کھچے آوے ہمدہ انسان تے حوان ہودا کھا کے پال دے کہو سبحان اللہ جرا اللہ دا کھاندہ بولو انسان تے حوان ہوندہ کھا کے پال دے ہواواں وچ اڈ دینے زمین اتے چل دے پانی آندے وچ مخلوق واس دی بنا ہتھا پیرا مچھی تیز نس دے پانی آندے وشم دے وکھو وک شکلا گنتی تو تنگ رہن باہر حقلا سنو ایک اور بھی مثال سونے ہو سنو ایک اور بھی مثال سونے ہو دسا اللہ پاک دا کمال سونے ہو دسا اللہ پاک دا کمال سونے ہو ہاتھی رچ باندر ہوارا ویکھ لو کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لو ہاتھی رچ باندر ہوارا ویکھ لو کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لو لومبراں تے سیاں پائیاں نے جو کوٹھیاں او بھی یارو راج کھاند روٹیاں کھلان والا گج کے بولو کون ہے اللہ دی پہچان کر لے اللہ نو کیوں پل گیا وے ویکھنا ایک بی بی نے اللہ دی پہچان کر لیا امام کائنات دا دورے اما شاہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ فرمان دیا نے ایک میری سہیلی ہے اے بادشاہ دے گھر اندر کام کریا کر دیے اے چودری دے گھر دے اندر نکرانی بن کے رہن والی ہے اے دی بیٹی نہان واسطے نکل دیے انہیں اپنے لال رنگ دا ہار پکڑا چھڑے آوے اللہ ذوالجلال دی قسم نوجوانہ توجہ کری انہیں انج ہار نو پتھر تے رکھے آوے اسمانہ تو اے لائیے چیل آئیے اڈ دیا میرے وال توجہ کر جوانہ انہیں ہار اٹھائے ہار لے جام دیے اے بادشاہ دی بیٹی باہر آئیے آکے آم دیے میرا ہار تے واپس کرنا اللہ والی آم دیے ہار تے چیل لے گئیے بادشاہ نے وقت دے چودری نے بلایا ہمدہ بی بی ہار نہ ملیا تینو چونگ کھڑا کر کے تیری تلاشی لپتے جائے گی بدن ننگا کیتا جائے گا ہے اللہ والی عزتاں والیا مر جایا کر دیا نے اپنا چہرہ ننگا نہیں کر دیا کعبۃ اللہ دے رب دی قسم عزتاں والیا مر جام دیا نے عزت داغ لگے دل کلیب جیتے آریاں چل جام دیا نے اس بی بی نے اللہ والے چہرہ چکے ہیں ہم دیئے مالکہ میں تے حیادارا میں تے تینو بڑا پہچانیا اے اللہ تو تے جانا میں ہار چیل لے گئی ہے 3 دن دا ٹائم دیتا گیا 3 دن تو بعد اس بی بی نو چونک اندر لے آندہ گیا وے بی بی نے اللہ والے ہم جب جاما چکیا نے اولاداں والے ہو بیٹیاں والو بیویاں والو کوئی غریبیاں تے آ جام دیا نے اگر غریبی آوے انداز نہ بدلیا کر بھی غریبی آوے یاریاں نہ بدلیا کر مارے دن آ جا رشتہ داریاں نہ بدلیا کر مارے دن آ جا اللہ دی پہچان کر لے جی میں بی بی نے کیتی ہے ہم دی اللہ میں تے کدے اپنا بدل
بدن ننگا نہیں کیتا اللہ میں تے تیرے نبی دے فرمان نو منن والیا اج اللہ میرے بدن نو ننگا کیتا جائے گا ایم نے اللہ وال چہرہ چک لے اے بادشاہ وے اے چودھری چونک اندر لے آیا چار چفیرے اے دے تماش بین کھڑے نے ایم جے کگے برد ہے اللہ والی نے اللہ وال چہرہ چکے ہے ایم جے یہ لائیے چیل آئیے انہیں منہ چہار پایا اپنے ہارنو اس مجمع دے اندر آکے قریب ہو کے اپنے پرانو ہم جو شمیٹے آوے ہار گرا دیتا آوے سارے ویندنے آمدنے بی بی تو تے اللہ وال چہرہ چکے آوے آج 3 دن تو بعد چیل نے اپنے منہ دے اندروں ہار گرایا آمدنے بی بی معاف کر دے تو سچی سے اسی جھوٹے ہوا اے بی بی چل دیا میرے پیغمبر دے گھر اندر آئیے آکے آندی عائشہ میں تے اللہ تے بڑا مان کرنیا مینوں تے اللہ نے اس دن بڑی پہچان کروائی جس دن میری عزت نو داغدار کرن لگے جس دن میری عزت نو حملہ آور ہون لگے او دن تے اللہ نے اپنی پہچان کروائیے میرا امام تے اللہ دی ذات تے پہلے بھی بڑا سی پر جدوں دا اللہ نے میری عزت نو بچایا ہار گرایا وے میں تے اللہ دی حسن دی بڑی پہچان کرنیا تے میں تے اکثر سوچیا کرنیا مصیبتان دے ویلے انہوں پکارو ازمیشان دے ویلے آوازہ مارو کعبہ تے رب دی قسمیں سنن والا تے کون ہے او گج کے بولو کون ہے اللہ فرمان دینے او بندے اب تو اللہ نو نہیں پہچان سکیا اللہ ذوالجلال دے اس قدر قادر تے قدیر اس قدر محبتان دے پھول نشاور کرن والا کدے رابطہ ویلا ہوئے کائنات سو جاوے بادشاہ سو جاؤ حکمران سو جاؤ اللہ سو جاؤ ادنا سو جاؤ خطیب سو جاؤ حدیب سو جاؤ حکمران سو جاؤ کعبۃ اللہ دے رب دی قسمیں اللہ فرمان دینے جدو کائنات نو میں سلا دوا تینو جگا دوا تیری اکھ نو بیدار کر دوا تیرے بدن اندر دوبارہ روح نو پھونک دوا انسان بستر تے رہ کے کروٹانو ایویں چینج نہ کریا کر میرے مصطفیٰ نے فرمایا او خوش نصیب بندہ جدی رات نو پچھلے پیر حق کھل جاوے اللہ اس بندے دے نال بڑیا محبتہ کر دے اللہ اس بندے دے نال بڑا پیار کر دے اللہ فرمان دے نے انسان میں تینو اختیار عطا کیتا وے ایدی مثال ہے مجھے کوئی کال میں لاند ہے اگلے دا دل مننے کال یس کرے یا کال بند کر دوے کعبہ دے رب دی قسمیں او کال میں لان والا کوئی دنیا دا بادشاہ کال میں لاوے انسان کال ڈیلیٹ نہیں کر دا یارانو دکھاندہ ہے کال کرن والا وزیر اعظم ہے کال کرن والا ایس ایچ او دا نمبر ہے جدی کال آئیے ڈی ایس پی دا نمبر ہے ایس ایس پی دا نمبر ہے جج دا نمبر ہے اور دنیا دیا کالان دی قدر کرنا ایس ایچ او دے کال دی قدر کرنا ڈی پی او دے کال دی قدر کرنا سسر دے کال دی قدر کرنا دماغ دے کال دی قدر کرنا وے ایک کال ملان والا اسمانہ دا رب ایک کال کرن والا کائنات دا بادشاہ وے کائنات ستی ہے اللہ تینو آپ کال میں لائی اللہ جدو بیدار کر دے آپ کال میں لاندے اللہ دے نے اکھیا کھل گئی یعنی پہچان لے رب نو جن نے تیرے بدن تو اللہم بسمکا اموت و احیا تو پڑھ کے ستا جن نے روح نو کڈیا دوبارہ روح نو پھونکیا
اللہ آمدے نے او بندے تینوں میں کال ملائیے آپ نے رب نال کلام کردہ کعبہ دے رب دی قسم ہے وہ بڑا خوش نصیب ہے جنہوں رات نو آنکھ کھل جائے میرے پیغمبر نے فرمایا آنکھ کھل گئی ہے انسان دی اگر دل کر دے میرے پیغمبر نے فرمایا وضو کر داوے مصلی رسول تے آیا ہے آکے آندہ اللہ اکبر اللہ نو پہچان لے آئے ایدہ امام تے کی داوے جگان والا وے ایک اللہ دی ذات ہے اللہ فرماندے نے او میرے فرشتے ہو عبدی رات دا ویلا ویکھو تے سینا سردیاں دیاں راتاں نے بیوی دا پیارے بچیاں دیاں محبتاں نے کس بات نے اس بندے نو مجبور کر دیتا وے اللہ اس بندے نے تینوں پہچانے آوے اللہ تینوں تیرے تے ایمان رکھ داوے اللہ دی پہچان کی ہے اللہ ذوالجلال دے محبوب پیغمبر نے فرمایا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول انہاں کافران نے آکے 4 سوال رکھے نے آندے نے عبداللہ دے پتر 4 گلاں دا سانوں جواب دینا 4 گلاں کیڑیاں نے آندے نے دسنا عبداللہ دے بیٹے قل من یرزقکم من السماء والارض من یملک السماء والابصار کعبہ دے رب دی قسم میرے پیغمبر نے فرمایا اے کافرو 4 گلاں دا جواب دونا قل من یرزقکم توانو رزق دین والا کون اللہ دی قسم میرے پیغمبر نے امنا کافرانو اللہ دی پہچان کروائیے آقا فرماندے نے او کافرو دسونا قل من یرزقکم رزق دین والا کون تے سارے دے سارے بیک زبا پکار اور دینے آمدے نے رزق دین والا تے کلا وے کہ نالا کا فرماندے نے من السماء والارض من یملک السماء کنان دی سماعت عطا کرن والا تے کون ہے آمدے نے کلا والابصار اکھاں تا کرن والا تے بولو کون ہے آمدے نے کلا کہ نالا کا فرماندے نے وَمَن يُخْرِجُ الْحَيَّ مِنَ الْمَيِّتِ زندہ کرن والا گج کے بولو کون ہے زبان جو جواب دین دینے ہم دینے عبداللہ دے پتر ایک اللہ وے یا کا فرمان دینے وَيُخْرِجُ الْمَيِّتَ مِنَ الْحَيِّ اے میتہ نو زندہ کرن والا کون ہے اللہ تے مارن والا کون ہے ہم دینے اللہ تے نالا کا فرمان دینے وَمَن يُدَبِّرُ الْأَمْرَ اے سارے کمات حکم چلان والا وَمَن يُدَبِّرُ الْأَمْرَ حکم کرن والا کون تے کلا میرے پیغمبر نے پہچان کروائی آقا فرمان دینے کعبۃ اللہ دے رب دی قسم اگر اللہ بیدار کر دوے اگر اللہ رات نو ان آنکھیاں نو کھول دوے اگر مصلی رسول تے آم تے دل نہ کرے اللہ دے سامنے کروڑ چینج کر کے میرے پیغمبر نے فرمایا جیڑا بندہ پڑھ دے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد بیدہ الخیر یحیی ویمیت وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ آقا فرمان دینے ہم نے پڑھ لیا اللہ کو لو دعا کر دے
کعبہ دے رب دی قسم ہے اللہ پاک اس بندے دی دعا نو رابطی نہیں کردا اللہ فرماندے نے ساری رات میرا بندہ ستا رہا وے فرشتے کھلو کہ اللہ دے کھولو دعا کر دے نظر آ رہے نے تائیں تے پیغمبر نے فرمایا وَمَن يُدَبِّرُ الْأَمْرَ او کافرو جواب دونا رزق دین والا کون ہے آسمانہ تو بارش پان والا کون ہے اللہ دی پہچان کر لے کوئی زبان خاموش نہ روے جس زبان دا امام تے عقیدہ وے جدے دل دا نظریہ وے زبان بولن واسطے عطا کرن والا تے اللہ جیڑی زبانہ بولن تے گواہی پا لوی جدہ امام تے عقیدہ وے زبان دین والا اللہ وے اور زبان خاموش نہ روے میرے پیغمبر نے 4 سوال کیتے وَمَن يُدَبِّرُ الْأَمْرَ آخر تے فرمایا او کافرو دسونا رزق دین والا کون ہے وَمَن يُدَبِّرُ الْأَمْرَ رزق دین والا کون ہے گج کے بولو اللہ دی ذات ہے وَمَن يُدَبِّرُ الْأَمْرَ اللہ دے نبی نے فرمایا رزق دین والا اللہ بیٹیاں دین والا اللہ بیٹے دین والا اللہ اسمان تو بارش پان والا گج کے بولو کون ہے ہواواں چلان والا کون ہے فضاواں چلان والا کون ہے 6 رات اندر زمین اسمان بنان والا ہی 7 ایام کون ہے پہاڑا نو ریزہ کرن والا میرے پیغمبر دا سوال ہے او کافرو دسونا وَمَن يُدَبِّرُ الْأَمْرَ پہاڑا نو حکم کرن والا کون ہے فضاواں نو حکم کرن والا کون ہے اسمانہ نو بغیر تھما تو سمان والا کون ہے اسمان بغیر ستونہ تو کھلارن والا کون ہے زمین نو پانی تے پچھام کے زمین دیا میخا گڈنے والا کون ہے کافرو دسونا اور تواڈے ماپیاں نو پیدا کرن والا کون ہے نہیں یحیل عظاما وہی رمیم ہڈیاں پانی دے قطرے تو ہڈیاں بنان والا کون ہے کافرو دسونا نبی بنان والا کون ہے پیغمبری عطا کرن والا کون ہے اور کافرو دسونا 40 رابطہ 40 دن بلدی اگندرو خلیل اللہ نو بچان والا کون ہے موسیٰ نو پانی دے اندرو پار کڈنے والا کون ہے فرعون غرق کرن والا دسونا کون ہے ان قارون کان من قوم موسیٰ کرام دے خزانیاں سمیت زمین اندر زندہ درگور کرن والا کون ہے اور دسونا کافرو کعبہ دے رب دی قسم اٹھا کے اعلان کرنا چاہنا کل میں یرزقکم زمین اندرو رزق دین والا کون ہے فاطر السماوات والارض اسمان دا مالک کون ہے والارض زمین دا مالک کون ہے کافرو دسونا للہ ملک السماوات والارض ہمیشہ بادشاہی دے لائق کون ہے اور دسونا عزیر نو پیدا کرن والا کون ہے اور دسونا عیسیٰ نو بنا باپ دے پیدا کرن والا کون ہے اور دسونا کافرو موسیٰ نو ساری زندگی بے اولاد رکھنے والا کون ہے اور کافرو دسونا تو پدے اندر اسمان تو بارش برسان والا کون ہے اور دسونا کافرو چلتے بدلا نو روکنے والا کون ہے اور دسونا کافرو رات نو دن اندر دن نو رات اندر تبدیل کرن والا کون ہے اے ساریا مالک اے ساریا طاقتہ دا مالک گج کے بولو کون ہے دے بارے اللہ دا قرآن اندہ تبارک اللذی بیادیہ الملک ساریا قدرت تے مالک وہ اللہ ہے جن نے کہا
تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، ہر چیز تے قادر، زندگی تے قادر۔ آقا نے فرمایا او دسو کافرو اے زندگی تے قادر کون ہے، اے موت تے قادر کون ہے؟ سارے نے جواب دیتا اے سب کچھ کر دے، تے بولو کون کر دے؟ ایک اللہ کر دے۔ پھر آقا نے فرمایا انہوں پہچان لو تے کیا دو نا، لا الہ الا اللہ۔ آمدے نے ایسا نہیں مننا، ساڑھا ایمان ہی نہیں اجازت دیندہ، ماپے ہم دا دین چھڑ کے ایدہ دین من لئیے۔ لیمہ گل مکان لگا، ایک آخری واقعہ نکا جیا۔ اللہ ذوالجلال دی قسمیں میرے تیرا ایمان تازہ ہو جائے گا۔ میرے پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال نے آپ کے آوے سونیا محبوبہ اعلان کرنا، اللہ کے سباب دا اعلان کرا۔ اللہ فرماندے نے اس بندے دا تذکرہ کرنا، اللہ کی دا تذکرہ کرا۔ اللہ فرماندے نے او میرے تنہ پیغمبران دا سونیا محبوبہ اپنے یار ابو بکر دے اندر تذکرہ کر، قیامت کر دے آنے والے لوگان دے اندر انہاں تنہ پیغمبران دا قصہ تے بیان کرنا۔ اللہ کہرا قصہ بیان کرا۔ اللہ فرماندے نے جرا میں تیرے سینہ پاک تے نازل فرمایا وے، اے تین رب دے پیغمبر نے انہاں نے قوم نو آکے اللہ دی پہچان کروائیے۔ قوم والے آنے اللہ دے نبیان دا انکار کیتا ہے، اللہ دا انکار کیتا وے۔ تیسرا نبی آیا ہے انہیں پکارا دیتا وے، قال یا قوم عبد اللہ، قوم والے اللہ نو جانو نا، ہے میرے نبی دا پیغام ایک لوہار بندہ وے، لویا پیا کٹ دے ایدے کنان دے اندر اللہ دا نام سنیا وے، اگلی بستی تو چل دا اللہ دے پیغمبر کول آیا ہے سورت یاسین۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم او جوان دا تذکرہ کرنا جنہیں اللہ نو پہچانے ہے دور دے ہم جب نبی دے کول آیا ہے قوم والے کھڑے نے تے قوم والے ہم دے کول آیا ہے۔ اللہ فرماندے نے وَجَاءَ مِنْ أَقْصَى الْمَدِينَةِ رَجُلٌ يَسْعَىٰ۔ اللہ فرماندے نے سونیا اس نو جوان دا تذکرہ کرنا جنہیں آکے کے آوے قال یا قوم اتبعوا المرسلین۔ فرمایا جوان دا تذکرہ کرنا جنہیں آکے کے آوے وَمَا لِيَ لَا أَعْبُدُ الَّذِي فَطَرَنِي، جنہیں آکے کے آوے اللہ دے سوا کوئی اعلان نہیں جے۔ ہے قوم والے ہو اللہ نو پہچان لو، کیوں نبیان نو پہ مار دے ہو، کیوں نبیان دی توہین کر دے ہو۔ اینا زمین تے لٹایا ہے، کوئی ادھروں ٹھڈے مار دے، کوئی ادھروں پیا مار دے، ایک باغی اگے بڑھ دے، ایک سنگ دل اگے بڑھ دے، انہیں پیڑ تے جمپ لے آوے، پیڑ جمپ مار داوے۔ اللہ دے قرآن نے نقشہ کچھے ہے ہمارا کھائی جاندہ ہے نال زبان غال للندہ او قوم والے ہو اللہ نو پہچان لو، اللہ نو جان لو۔ آندے نے چپ کر جا، تو ایک لوہار ہو کے سانو اللہ دی دعوت دویں گا۔ انہیں جمپ لے آوے، انہیں اللہ والے نے اللہ والے چہرہ چکے ہے کہ زبان غال للندہ اے اللہ میں تے تیرے نام تے مارا کھانا، اللہ دل نو سکون دے دے، ہر سمت آواز آئیے۔ اللہ فرماندے نے کی اللہ دخل الجنہ
او مارا کھان والے نظران تے چکنا انہیں جمپ لیا پخانے رستے انتھریا پھیڑ دیا بار آگیا نے پخانے دے راہ پھیڑ دیا انتھرا بار آیا نے اللہ والے نے اللہ والے چہرہ چکے ہیں اللہ نے اسمانان دے سارے پردے اٹھا کے اللہ فرمان دے نے کی اللہ دخل الجنہ اکھان تے چک کے ویک اللہ پاک نے تیرے لئی جنت دے اٹھے دروازے کھولے نے ادھروں روح نکل گیا ہے یا جنت چلا گیا ہے یا جنت جا کے آندہ ہے سارے جمعہ دن چور یا جنت جا کے آندہ ہے کالا یا لیتا قومی کالا یا لیتا قومی مسجد اقصی جان والے اے اللہ دی جنت جا کے قوم والتے ہم کر کے آندہ ہے جدو اللہ نے کیا کیلا دخول الجنہ جنت جا کے قوم والتے ہم کر کے آندہ ہے کالا یا لیتا قومی اے قوم والے ہو کالا یا لیتا قومی کالا یا لیتا قومی ہمدہ قوم والے ہو کاش کہ اللہ نو جان لو اللہ پاک نے میں نو تے جنتاں تا کر دیتی آنے کالا یا لیتا قومی اپنے اللہ نو پہچان لو جمنا اللہ نو پہچانے ہے اللہ فرمان دینے کی اللہ دخل الجنہ جمنا اللہ نو پہچانے ہے آخری مقام قرآن دا اللہ فرمان دینے وَبَشَّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا من ثمرات الرزق قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ اللہ فرمان دینے جمنا میں نو پہچانیا ہونا لے میری اب جنتاں دے اعلان نے جمنا میری شان نو پہچانیا پھر الفت نے نقشہ کتے ہیں ہمدہ واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا اسمانا تمی پائی جاوے کتے چشمے ویخ چلائی جاوے اے ساری شانہ دے لائق تے اللہ دی ذات ہے جن نے اسمان بھی کھلارے بغیر ستونہ تو کعبہ دے رب دی قسم ہے جن نے زمین بھی بچھائی اللہ نے پانی دے اوپر کوئی پانی دے اوپر اتنا بوجھ نہیں کھلار سکدا اے کھلارم دیا طاقتہ نے اللہ ذوالجلال دیا نے کہ وہ اللہ دی پہچان بھول کے انسانہ دے اندر اللہ دی صفت نو مبتلا کیتا اے وی داتا اللہ دی پہچان ہے رزق دین والا غوث العظم اللہ دی پہچان ہے ساری اللہ دیا صفتہ انسان اندر مبتلا کر دیتیا نے کعبہ دے رب دی قسم انسان انسان ہے رحمان رحمان ہے بندہ بندہ بے معبود رب ہے عابد انسان ہے معبود رب ہے مسجود انسان ہے کعبہ دے رب دی قسم حامد بیان کرن والا انسان ہے
حامد رب جے کعبہ دے رب دی قسم رب تے رب نبی نبی ہے انسان انسان رحمان رحمان اللہ وے قل هو اللہ احد کفوا احد لم یلد ولم یولد جڑا شروع تو بھی کلا آخر تے بھی کلا نہ دا باپ ہے نہ دی ماں ہے نہ دیا بیٹیاں نے نہ دے بیٹے نے نہ دا رشتہ داری ہے نہ دا قوم قبیلہ ہے نہ دا اہل و عیال ہے اللہ وحی الہکم الہ واحد وہ اللہ کلا ہے وہ دی پہچان کر لو انشاءاللہ آئندہ جمعہ ہوئے گا اللہ ہی دعا سن دے اللہ دی ذات دے سوا کوئی دعاواں نہیں سنن والا ہوئی پکارا سن دے انہوں مار کے تے ویکھ اللہ دی قسم تو ایک وار آواز دے انشاءاللہ میرا رب تے اپنی پہچان کروان دے وہ انسان وہ پھول گئے ہیں اللہ نہیں پھولیا تو کدے نماز نہیں پڑھی کدے اسا تینوں پکھیا نہیں سلایا تو کدے اذکار نہیں کیتے اسا کدے تینوں نہیں ددکاریا تو کدے نہیں آیا اسا کدے تینوں کڈیا نہیں اللہ کہندے نے میرا تے دروازہ ہی نہیں مولوی کہندے نے اللہ نے کنڈا کھولیا کعبہ دی رب دی قسم اللہ تے کنڈا لایا ہی نہیں اللہ دے دروازے کھلے نے اللہ کہندے نے میریاں رحمتاں دے 8 دروازے نے جہنم دے 7 دروازے نے ہر پاسے میری رحمت غالب ہے انسان اگر نہیں قدر کیتی تے رحمان دی تو نہیں کیتی پرندیاں تے درندیاں نے اللہ دی قدر کیتی ہے اللہ کو دعا ہے اللہ اپنے ہی دردہ مانگت رکھے اللہ اپنے دردہ سچا غلام تے اللہ اپنے دردہ ہی فقیر بنا کے خاتمہ بالایمان فرمائے اللہ کو دعا ہے جو کچھ سنیا سنایا ہے اللہ اپنی بارگاہ قبول و منظور فرمائے اللہ خاتمہ بالایمان فرمائے انشاءاللہ آئندہ جمعہ دعا اللہ ہی سن دے اور اللہ ہی عطا کر دے اللہ کو دعائے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ